السلام علیکم مسیرو، کی حال اے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں بھئی مسیر اپنے سارے ٹھیک ٹھاک ہون گے۔ اللہ تعالیٰ میاں ساریاں دی حیاتی کرے، خوش رہو، آباد رہو۔ اج مسیرو تہانوں اک شے وکھانے آں، اک ایویں سمجھو بھئی چنگا میسج وی ہے، خوشی دی وی گل ہے، جیہڑی اج دے دور وچ تہانوں بہت گھٹ نظر آوے گی، بلکہ ہو ہی ختم گئی ہے۔ پر اللہ دا شکر ہے کہ کدائیں کدائیں جیہڑا نا ایہہ میاں شے ہالی لگی آ رہی ہے، اوہ ہے ونگار۔ آہ ویکھو جی، میرے مسیر دے میاں پیندے پین مکان، ٹھیک ہے۔ تے مستری اوہو ہی ہیگا جے، مستری تاں جیہڑے ریگولر مسیر اپنے ویہندے نیں، اوہناں نوں تاں پتہ ہوسی چاچے لبھو دا۔ آہ ویکھو ماشاءاللہ مکان بنائے نیں نومی خان دے۔ اج میاں نومی دے مکاناں دیاں پے رہیاں چھتاں۔ تے ہن جناب آہ پوڑی چڑھواں۔ آہ پوڑی دے سارے ڈنڈے ہی ٹٹے نیں بھائیا۔ بس یار نا۔ یار، اللہ کھڑے ہوو۔ لے بھئی مسیرو، چھت تے چڑھ آئے آں، آہ ویکھ لو۔ ہن میں اگاں لنگھ جاواں۔ آ پھڑ پانی۔ بوہنی چنگی نہ ہو جاوے۔ پریڈے ہو جا بھائیا اے۔ آ پانی پینے۔ نہیں، اوہ گلاس لیانا تھوڑا۔ اچھا مسیرو، تہانوں ایہہ وکھاون دا مقصد پتہ کی ہے؟ کہ آہ جیہڑے تسی چھور چھار سارے ویہندے پئے جے نا، ایہہ سارے اسی آپس وچ کزن ہے، رشتے دار، ٹھیک ہے۔ ایہہ کوئی دیہاڑی تے نہیں آئے ہوئے۔ ہن تسی حساب لا لو کہ مزدور دی دیہاڑی جیہڑی نا شہرداری دے وچ ویکھ لو، سجے کھبے ویکھ لو، بھئی اوہ کنی ہے؟ اوہ کم از کم میرا خیال ہے 1000، 1500 تے ہے نا، کیوں سانول؟ شہر دے وچ اینی کو ہے۔ تے پنڈاں وچ تھوڑا جیہا فرق ہوندا ہے، مڑ ایتھے جیہڑا ہے ہتھ ہولا ہوندا ہے۔ تے ویکھ ٹائلاں آندیاں، اوہ لے گئے۔ کہ جناب ساڈے پرانے اپنا ٹائم لنگھ گیا ہے، اگلے جیہڑے وقت ہے بڑے چنگے ہے۔ کلہ کنک دا وی ہوندا ہے نا، تے اوہ وی ونگار تے ونڈاندے۔ سارے آ جانا جناب، رشتے داراں نے، چاچے تایاں نے، اوہناں دے پتراں نے کنک وڈھنی جناب، ہٹ تے جناب اوہ گاہنی۔ اوہ سارا کم جیہڑا نا ونگار تے ہو جاندا ہے۔ ہن اوہ اگلی شے ختم ہو گئی ہے، زیادہ تر اگلے بندے وی گئے، اگلے بندے وی خالص ہوندے، خون ہوندا، ہن کم وچ رلا ملا آ گیا۔ لیکن مڑ وی بھائیا، اللہ دا شکر ہے کہ پنڈاں تھاواں دے وچ نا ایہہ اتفاق ہالی ساڈے کول دا چلدا آندا، ماشاءاللہ بڑی خوشی ہوندی ہے۔ آہ ہن ویکھ لو، چھت پے رہی ہے تے تقریباً 1 گھنٹے 2 وچ ایہہ ساری چھت مکمل ہو جانی۔ آہ مسیر سارے لگے کھلے۔ آہ ویکھو، پیار سلوک نال آ جیہڑا ہے نا کم پئے کردے۔ آہ میرے توں نکا ہی اے جی، میرا چھوٹا بھائی ہے فہیم خان بلوچ۔ ایہہ میرا مسیر ہے عمار۔ آ مکری آیا، مسیراں نوں بائے بائے کر، مسیر مونجھے پھردے نیں۔ اج تسی مسیر اپنے چاچے نوں بڑے دناں بعد ویکھیا ہونا ہے۔ نہیں لگی آپے تے کھور پے ہوئے۔ ہالی اپنے گھر ہی کم رہندا ہے، اوہ اپنے گھر the back side. کسے کیہڑے دن جاسی نا، دو دو آپاں جشن مناساں۔ آ نومی آ، آ نومی جے نعمان، بائے بائے جیہڑا کل نال میرا مسیر محسن ہی۔ تے نال عرفان اور فانو۔ کیا ہے جی عمران، ایندا اک ہور ناں ہے، میں تہانوں نہیں دسنا۔ ہاں۔ تے ایہہ میرا مسیر علی جس نے اگلے دن کرلا وی چھکیا، تسی ویڈیو ویکھی ہونی۔ تے جناب، اوہنوں وی تسی ویکھیا ہونا، آہ لمیاں ٹنگاں والے نوں، آہ سانول۔ ایہہ میرا مسیر ہے جناب اعظم خان۔ تے پرلا کیہڑا مڑا سا مالی پلی کھڑا؟ غلام دستگیر۔ غلام دستگیر کیہڑا یار؟ اللہ میرا یار منہ تے مسیر۔ لے، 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 ایہہ وی میرا مسیر ہے میاں۔ ایہہ ہن تسی ویکھ لو مسیرو، کہ اج دے دور دے وچ بھائیا کسے کول کوئی ٹائم نہیں ہوندا، 1 منٹ دا نہیں ہوندا، تے نہ ہی جناب اینی کھیچل کوئی کردا ہے۔ کسے نوں کوئی وی کم آکھ دتے نا کہ بھائی اوہ توں دکان توں کوئی 5 دا بال جوگا بسکٹ لیا دے، اوہ وی چھیتی کتے کوئی نہیں لیاندا۔ تے اپنے شہر والے وی اپنے بھائی نیں، مسیر نیں، اوتھے تے ایہہ چیز بالکل ہی کوئی نہیں ہیگی، بھنگار والا سسٹم تے ہے ہی نہیں۔ تے ساڈے پنڈاں دے وچ جیہڑا نا، ایہہ ماشاءاللہ ہالی نظام ونگار والا نا چلدا آندا، اینوں آہندے نیں ونگار۔ ایہہ ہن جناب نومی دے آوے نا، گھر دی جناب چھتاں پے رہیاں تے اوہنے سارے مسیراں نوں ونگار وے، سارے اوہدے بیلی سجن، اسی آپ مطلب کہ رشتہ دار ہی ہیں سارے آپس وچ۔ مڑ جیہڑا ساڈا پنڈ ہے نا ماشاءاللہ، چک نواب بلوچ 13 ایس پی، اس پنڈ دے وچ ساڈی ساری برادری بیٹھی، کوئی کمی حضرات تاں مڑ ہوندا ہی ہے نا ہر پنڈ۔ ساریاں دی گڈ پوچھل کداؤں نہ کداؤں اڑدی ہے، رشتہ داری بندی ہے کداؤں نہ کداؤں ساریاں دی، ساری اتھے بلوچ برادری بیٹھی ہے۔ تے ماشاءاللہ اتفاق جیہڑا ہے نا، اوہ اج دے دور وچ اللہ دا شکر ہے کہ بڑا ہے، بڑی مطلب کہ اللہ دی ایہہ وی اک نعمت ہی ہے۔ کسے اک نال کوئی نیکی بدی ہوندی ہے نا، ایہہ اللہ تعالیٰ دا بڑا کرم ہے کہ سارا پنڈ اکٹھا اوتھے ہو جاندا۔ آہ ہن تسی ویکھو، اپنے گلاں کردے کردے چھت کدائیں لنگھ گئی۔ لے۔ ہاں بھئی چاچا لبو، کی حال چال ہے؟ بڑے منہاں بعد چہرے وکھائے ای۔ تے ہن کدے دھاگے شاگے دروہی پھرنا ہے؟ ہن ایتھے کی کروں میں؟ ایہہ تے ویکھ، ٹائل ایویں آ جی، تھری not the گولی ہے۔ ایہہ ہے قیامت ہے۔ ایہہ میاں اگ ٹائم ہے، تے ویکھ، ٹائل آ رہی، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ہن تہانوں شکلوں تاں سکا جیہا لگدا ہونا، پر ایہہ میاں، ایہہ پنڈ والے جیہڑے ساڈے بال نیں نا، اوہناں ماشاءاللہ کوئی دھاراں لئیاں ہوندیاں نیں مجھاں گاواں دیاں۔ ایہہ صرف اوہ ٹائلاں پڑھانا پیا۔ ایہہ لسڑے نوں تسی نہ ویکھو، ایہدے چ جان سہ ساری ہے۔ ایہہ ویکھ، نال ہنے ایہنے وٹ وی جانا ہے۔ جوش نال سٹن لگ پیا۔ آ تیری خیر ہو گئی، آ لنگھ اس متھے چ ماروں ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ میاں ساریاں دی توں وی سٹ۔ حیاتی کرے۔ لے، ساڈے کول ایڈی بابا جی ہستی آ گئی، پتہ ہی نہیں لگیا، بولیا تے پتہ لگیا۔ ایہہ جناب فضیل بلوچ عرف جگو، تے ہک جناب ہور جناب، ایندا ناں ہے جی سلمان خان۔ ایویں گل ہے، سلمان خان دا بڑا وڈا فین ہے۔ اج دا نہیں ہے، بچپن توں۔ ایویں گل ہے جگو؟ تے کوئی مسیراں نوں کوئی گل گل کرنی؟ ایہہ میاں سلمان خان دا بڑا وڈا فین ہے۔ جگو آ کوئی ڈائیلاگ تے سنا یار سلمان خان دا، اے دھڑلے والا۔ ماڑا جیہا چیتا چوتا ہی کوئی سٹ تے باہر مار ہے۔ کوئی بھی سنا۔ کوئی بھی سنا دے، جیہڑا بھاویں سنجے دت دا سنا دے، جیہڑا آندا ہے۔ بے خودی کی زندگی ہم جیا نہیں کرتے۔ اچھا۔ جان دوسروں سے چھین کے ہم پیا نہیں کرتے۔ اگر انہیں محبت ہے تو آ کر اظہار کرے، پیچھا ہم بھی کسی کا کیا نہیں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ کیہڑی فلم دا ڈائیلاگ؟ ایہہ ہے جی آمر خان۔ آمر خان۔ ایہہ جی فلم دا نام ہے آمر خان۔ ٹھیک ہے۔ لے، چاچا مستا آ گیا جی، اک ہور ونگارواں۔ تے آ جا ہن، توں پہلے چاہ پینی تے مڑ آ ونگار کڈھانی۔ اچھا۔ اچھا، نہیں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او، اک ہور ونگارواں آ گیا جی۔ شابا، شابا، لگے آ والی بڑی چھت راہندی ہے۔ واہ جی واہ، محسن بلوچ دے واہ۔ او پہلا ویکھ نا، جان تے ہولی ہولی ساہ کڈھ لیندا اے تے وے۔ ہاں، اوہندی اکھ چ نہیں کچرا پیندا وے، تیری اکھ چ کچرا پے گیا۔ تے مینوں وی بچاوے جے تے متھے دے وچ میرے نہ ٹائل آوے۔ محسن بلوچ دو ہتھاں دے نال ٹائلاں میاں سٹن تے ہو گیا۔ ایہہ بڑی جٹی لائی۔ بڑے چراں دے آئے ہوئے نیں، میں تاں ہن آیا۔ اچھا، آ گیا جی ساجد خان، ہیں؟ واہ جی واہ، ایہہ سجا سجا میاں تازہ تازہ کبوتر اڈیا ہے۔ ایہہ ہن میاں چکر چنگے مارسی، کیوں مانی؟ ہاں۔ آہ کبوتر دا ماشاءاللہ سویر دا اڈیا کھڑا ہے۔ اوہ وی ہن ادھکارے چ آیا کھڑا ہے بس۔ آہ ویکھو مسیرو، مشیناں ہی چلیاں کھڑیاں نیں۔ کیا بات ہے بابا جی۔ ایہہ واری واری میاں ساہ کڈھ کڈھ کے ایویں ہی کم ہوندا ہے۔ آہ ویکھو بابا جی، آہ مسیراں نے چھت جوڑ وی لئی۔ اگاں نہیں جانے، اوہ لال پرا گھر گھر وی ہے۔ ایہہ نکر رہ گئی، ایہہ گل کردے کردے چھت پے گئی۔ تے ہن اپنا چاچا لبو کنے کو دیہاں دا کم رہ گیا ہے؟ ہیلو، کنے کو دیہاں دا کم رہ گیا؟ چوک دناں دا ہے۔ لے۔ آ مسیرو، تہانوں ڈائیلاگ چاچے لبھو دا پتہ ہے نا؟ بس ایہنے ایہہ آکھنا وی چار کو دن دا کم رہ گیا۔ تے ٹوٹل کنے دن لگ گئے چاچا اپنے گھر تے؟ 4 کو مہینے لگ گئے۔ مسیرو، 4 کو مہینے لگ گئے، تے پر جس لے پچھیا ہے نا وی چاچا ہن کنے کو دن لگن دے؟ صرف 4 دن۔ ایہہ جی ڈائیلاگ ہے، ایہہ جی بڑا چنگا کردا ہے وی حوصلہ دیندا ہے اگلے بندے نوں۔ کیوں چاچا؟ ایہہ توں بڑا چنگا کرنا یار، اگلے بندے نوں حوصلہ رہندا ہے۔ جے توں ڈائریکٹ ہی آکھ دیویں، ہاں، وی 4 مہینے آ نومی ویکھے نا، ہن تاں واہوا ہسدا پیا، جے اینوں پہلے آکھیا ہوندا، ایہہ تاں اجڑ جاوے آ ٹائم نال ہی۔ ہاں، نہیں، نہیں، ایہہ چاچا توں بڑا چنگا کرنا ہے، حوصلہ دینا چاہیدا۔ ایہہ میاں بڑا میرا چنگا مسیر ہے، بھرا ہے اپنا۔ شغل میلہ آپاں سارے نال لاوی دا ہے، غصہ اپنا کوئی وی نہیں کردا۔ کیوں جگو؟ ایویں گل ہے، بالکل۔ آپ نے سارے نال شغل میلہ، ہسدے کھیڈدے، زندگی موت دا پتہ نہیں ہے۔ صحیح گل۔ تے خوش رہنا چاہیدا، کیوں جی؟ بالکل۔ ہر حال وچ اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہیدا۔ باقی دعا مسیرو کیتی کرو کہ سو وادھے گھاٹے انسان تے آندے رہندے۔ اللہ میاں ساریاں دی پریشانیاں دور کرے تے ساڈے واسطے مسیرو دعا کیتی کرو۔ اج دی ویڈیو بناون دا مقصد ایہہ آ کہ یار بس آپس دے وچ پیار محبت رکھو، اتفاق رکھو۔ بالکل۔ اتفاق دے وچ بھائی برکت ہے، ٹھیک ہے۔ رل مل کے جڑ کے رہو۔ ایہہ رنجشاں تے دل دے وچ جناب بغض تے منافقت تے یار دل آزاری نہ اک دوجے دی کیتی، نہ ہی مطلب کہ مخالفت کیتی کرو۔ بالکل۔ پیار نال رہو، ٹھیک ہے۔ بابا جی چس وی آسی۔ آ ویندے پئے جے۔ ایہہ ہن پیار نال رہندے پئے نے تے نومی نے جناب اک آواز ماری ہے تے ایہدے ویکھ آ سارے جناب مسیر اکٹھے ہوئے کھڑے۔ ٹھیک ہے۔ ایہہ اتفاق نہ ہووے آ، ایہناں سر چ موترنا کسے دے۔ کیوں جی آ تے؟ کیوں مسیر؟ ایویں گل ہے؟ بالکل۔ کیوں چاچا؟ ہاں، میں اگے مسیراں دسیا وی اگلا دور جیہڑا آ نا، اوہ لنگھ گیا تے کلہ کلہ کنک تاں وڈھ لیندے آ ونگارویں۔ 5-5 کلے۔ ہاں، آ ویکھ لین۔ چاچا مصطفیٰ بہتر تہانوں دسے۔ 4-4 کلے لا لیندے آ۔ ہن اوہ گل کوئی نہیں، پر اپنے پنڈاں چ ہے ہالی۔ اجی پنڈاں چ ہے۔ ہاں، ماشاءاللہ، ایہہ تے سلامت۔ خاص کر کے اپنے پنڈ چ۔ اپنے پنڈ چ۔ اور ایڈا خاص آپاں کسے پنڈ چ نہیں ویکھیا، ایویں گل ہے نا۔ اللہ میاں ساریاں نوں سلامت رکھے، تے ساریاں نوں میاں اکٹھا رکھے۔ کوئی میاں اونچ نیویں اچی نکل گئی ہووے گل بات، معذرت چاہنے۔ ہور پچھنے بھائی۔ جی جی، پچھو۔ ووٹ کنوں دینا آپاں؟ بھائی، آ مسیر نے اک سوال کیتا ہے۔ بھائی، میں اک آدھی ذات دی گل کراں دا، آپاں نوں سیاست دے وچ اک 0% وی دلچسپی کوئی نہیں۔ تے جیہڑا ووٹ ہے نا، ووٹ ہے تہاڈے دل دا، جتھے تہاڈا دل مطمئن ہے، اوتھے دے دیو، کسے نوں دسن دی لوڑ ہی کوئی نہیں۔ بالکل۔ ٹھیک ہے۔ اوہ اللہ دا نیک بندہ ہی جیہڑا ہے نا، اوہ جناب اپنے سر تے، ہاں جی، بنے، کیوں جی؟ بالکل جی، اچھا بندہ۔ اچھا بندہ۔ ووٹ جیہڑا دل دا جگو خان، ایہہ دسی دا نہیں کسے نوں۔ ٹھیک ہے۔ جتھے تہاڈا دل کرے۔ ٹھیک ہے۔ ایویں پارٹی بازی بن جاندی بھائی۔ بالکل۔ عوام لڑ لڑ کملی ہو جاندی ہے۔ ایہہ سیاستداناں دا کوئی پتہ نہیں، ایتھے میاں کئی کدے ٹر گئے تے کئی نون والے پی ٹی I چ آ گئے، پی ٹی I والے اودھر گئے۔ بالکل۔ بھائی، پچھدا بھائی کوئی وی نہیں کسے نوں۔ عوام میاں لڑ لڑ کملی ہو جاندی ہے یار۔ تے اسی اوتھے دے اوتھے ہاں۔ اوتھے دے۔ اے مانیا، تینوں اج تائیں کسے سیاستدان نے یا کسے کوئی وڈے ایم پی اے، ایم این اے نے پٹھے وڈھ تے دتے نے؟ کونی؟ ووٹ دیون جانا ہے نا؟ بس دل دا ووٹ ہوندا ہے باس۔ ہور کوئی اوہ آپاں نوں کوئی پٹھے وڈھ تے کوئی دیندے۔ ایہہ جناب اک اپنا حق ہے، ٹھیک ہے، ادا کر دینے۔ بہرحال جتھے ساڈا دل کیتا اسی اوتھے مہر لانی۔ جگو، تیرا کدے دل ہے؟ اسی دی اج مسیرا۔ میرا عمران خان۔ لو جی، جگو میاں دس دتا ہے۔ پی ٹی I زندہ باد۔ او ویلے، او تھلے وی بشندہ کر۔ بھائی، پی ٹی I. جتھے او ویکھ لے، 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 لے۔ آ دو بھرا جے سکے، او وڈا ہی تے چھوٹا ہی، او آہندا پی ٹی I نوں ووٹ دینا تے او جناب نون لیگ نوں۔ ٹھیک ہے۔ چلو جی، ایہہ وی اک گل ہے گندی جی، ایہہ آپاں سیاست والی گل کرنی ہی نہیں۔ کیوں جگو؟ بالکل۔ ایویں ویلا کھچ کھچ۔ ایتھے اپنے سارے مسیر کھڑے۔ او ویکھیں پراں کدے تھلے جانا۔ تے باقاعدہ ایہہ ہے وی اپنے پنڈ دا ناں روشن کرو۔ پنڈ دا وی کرو تے پنڈ دے نال آدھے ملک دا کرو۔ جیہڑے اج کل منڈے اٹھدے پئے نے، کتھے ستے ہوئے؟ نہیں، آ بچے جیہڑے آہندے نیں بدمعاش ہن۔ ہاں۔ باہر مری کٹی تے آ جاندے نیں، لیکن ایہہ ہے بھئی بدمعاش بنو، پنڈ دا ناں روشن کرو، واہ۔ کٹیوو نہ۔ اچھا، جگو آ ایہہ۔ میدان چھڈ تے بھجو نہ۔ میں توں نہ ہی اگاں بول۔ بدمعاشی کر تے نام روشن کرنا۔ کوئی چنگا کم کر تے نام روشن کریے کہ بدمعاشی کر۔ اوئے آپاں شریف آدمی اے، آپاں تے کدے لڑے نہیں ناجائز۔ جیہڑا بلا وجہ تنگ کردا اوہندے نال۔ ہاں، حق تے کھلو جاؤ، اگلے دا بھاویں سر لاہنا پوے تے لاہ دیو، کوئی رولا نہیں۔ ناجائز مسیر نہیں کرنی چاہیدی، نہ ہی آپاں کدے کیتی ہے۔ تے جتھے جناب تسی صحیح جے، رائٹ ہیگے جے، حق تے کھڑے جے، اگلے دے وچوں بھاویں لنگھ جاؤ۔ ہاں جی۔ تے ناجائز نہیں ہے مسیر۔ میرا مڑ بندہ لاڈا جیہا، ایہنے مڑ آلے دین دی گل کیتی ہے۔ کتا تے اپنا بھرا۔ ٹھیک ہو گیا جی۔ لو جی مسیرو، ادھرلی چھت پے گئی تے دوئے جناب ٹیئر جوڑ رہے نیں۔ تے ماشاءاللہ ایہہ وی جناب اکو گھنٹے چ چھت پے جانی۔ ایہہ جی ہوندی ہے ونگار۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ میاں ساریاں نوں میاں سلامت رکھے تے آپس دے وچ پیار محبت تہاڈا قائم رکھے، تے جنہاں دا نہیں ہے اللہ میاں انہاں دے وچ پیدا کرے۔ کی پیانا جگو کو؟ اتفاق وچ برکت ہیگی ہے، ٹھیک ہے، رل مل تے رہو۔ ہر حال وچ میاں اللہ دا شکر ادا کرو۔ غلطی گستاخی جناب اسی معذرت چاہنے ہاں۔ کیوں چاچا مصطفیٰ؟ بالکل۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ مڑ ملساں۔ جگ جیندیاں دے میلے۔ جناب بلاوا وی آ گیا والد صاحب دا، تے نال کتا وی بھونک رہیا اپنا، اوہنوں وی باہر لے جانا ہے۔ فیر زندگی رہی تے فیر ملاں گے۔ ٹھیک ہے مسیرو، بائے بائے کر دیو فیر، ہیں؟ چنگا، اللہ حافظ۔